کہ اصل معنیاں چ گھر دیاں کندھاں ماں پیو ہی ہوندے نیں، تے جدوں ایہہ کندھاں ڈھہہ جاندیاں نا، اودوں ایہہ گھر ویران تے کھنڈر لگدے نیں۔ انج ہی ہے نا؟ تے ایتھے پردیس وچ اسی جیڈے وی مہنگے صوفے تے بیڈاں تے سوئیے نا، تے گھر اوہی ماں پیو آلا، بھاویں بالیاں دیاں چھتاں تے کانیاں دیاں چھتاں آلا ہی سہی، قسم خدا دی جنت توں ودھ لگدا ای۔ تے پردیس اپنا ادھار 1 منٹ لئی نہیں کردا، بندے دا حساب ایئرپورٹ توں شروع کر دیندا۔ پردیس بے شک سانوں زندگی اچھی دیندا، پاؤنڈ، ڈالر، درہم، انہاں دے بدلے ساڈے توں کھوہ بڑا کچھ لیندا۔ پردیسی کوئی وی بندہ ایتھے آندا تے اپنے خواب پورے کرن واسطے، لیکن اک دن خواب بن کے مینوں رات باہر نہیں سی رہن دیندی، گھروں باہر میں جاندا جتھے سی۔ علی دتے لاڈاں دا مل دینا، بہہ جہاز چ قول ایہہ متھے سی۔ پئی رات جا دیس بگانے اندر، آیا رون ہونٹ میں چتھے سی۔ ماں نوں چھڈ پردیس وچ بیٹھیاں نوں، کون پچھدا اے رات توں کتھے سی۔